ولو جائے من دیکھو جت بھیرا نیزے دے دیتا رہے تھے بھیڑ کس نے گئی دو چار بیڑا دے حکم وعدہ وفا ہو گیا تمہیں چہرے زیارت انشاءاللہ بشارت زندگی 9 محرم 487 ضرور پرشان اللہ جان دے او شہنشاہ دا وین سویدان جندے آسرے تے بھیڑ تے میرا وطن چھوڑائے جوانہ دے دیر سارے حکم میں کوشش کرے سانتو دو وین لازمی پڑھا بہو مان آئین بھیڑ تے میرا کو پاس جدہ غازی تو زین چھٹی ہے نا جوانی مانو فوجی اشکی آئے تھے شور بلند ہو جائے مارو انہاں کوئی نہیں رہ گیا اللہ جان رہے غازی نہیں جھڑیا چویٹ پردادار دا برکہ جھڑے عباس دے لہن دے بار انہاں بے دینہ کوئی وکھرا اعلان کرا جائے ہس دائی ودے ہس کے ودے آدھے جنگ کربلا دی مک گئی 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 ہے جنگ کربلا دی مک گئی جنگ کربلا دی مک گئی ہے جنگ کربلا دی مک گئی جنگ کربلا دی مک گئی ہے جنگ کربلا دی مک گئی کربلا دی مک گئی ہے جنگ کربلا دی مک گئی کربلا دی مک گئی جنگ کربلا دی مک شہرہ گئی دیوہ بابا جنگ کربلا دی مک گئی شہرہ دیوہ کربلا دی مک گئی گردیاں لٹھیاں ڈالیو ہے جوانیاں مانو ہے جنگ کربلا دی مک گئی جنگ کربلا دی مک پہلا اعلان جڑا ہی نہ کیتا ہے اعلان کیا سننا جتنے غازی مواد مرید کھڑے تو ہے کربلا دی مک گئی آدر شامی دیکھو دیکھو شامی دیکھو دیکھو ہو غازی تو دین چھٹ گئی جنگ کربلا دی مک گئی جنگ کربلا دی مک گئی کربلا دی مک گئی ذرا کربلا دی مک گئی جنگ کربلا دی مک جوانی مانو جوان جنگ کربلا دی مک گئی ہے جنگ کربلا دی مک گئی جنگ کربلا دی مک گئی جنگ کربلا دی مک گئی ہے عادل شامی دیکھو دیکھو عادل شامی دیکھو دیکھو غازی تو دین چھٹ گئی جنگ کربلا دی مک گئی جنگ کربلا دی مک گئی بس دے رو شہدہ دی مک گئی جوانی مانو بابا دی مک گئی جنگ کربلا دی مک گئی آدھا وکھرا اعلان کرا جائیں بے دی آدھا ہاشم ظالم بی بی دا گھر جلاؤ بے شک علی دی بھی دے سر توری دا لہاؤ حسس کردا دے کوئی نہیں ساتھ روکن والا او بی بی دیا سٹٹ گئی جنگ کربلا دی مک گئی آدر شامی دیکھو دیکھو شامی دیکھو دیکھو ہو غازی تو دین چھٹ گئے جنگ کربلا دی مک گئی کربلا دی مک گئی ذرا کربلا دی مک گئی شہرہ دیوائے کربلا دی مک گئی ہے جنگ متھا جھل کے گرد پیشانی جھوک دلیا اللہ نشان عباس دی سیڑنے بھائیو او ویلے کی تا قیامت فیض اعلان اللہ جان ہے ماتمی جوانو مدینہ تو ٹوری آئی ہر سینڈ پس لے کے آدھی آئی پریشان سوائے میرا غازی نالے
اگر بھائی پہلے محرم دو محرم پانچ محرم ست محرم کو جدہ پانی باندھ ہو جائے ہر سین کو تسلیہ دے کے ودیا دیئے پریشان نہ تھوائے اجا جیتا یا کاش چڑھ پیے نامی دلی گھس گئے اکبر ٹھر گئے کاش جدہ سنیا سغازی زین تو لہگی ہے اللہ جان دے روک خیر کر کے کھڑیا دیئے او میں کوئی نہیں زامل توڑے پر کیا دی اور ہر کوئی خود نگرانے او میں نہ لے گئے برکا زینو تو میں دی قید دا ہوڑ انکار کربلا دے مک گئے چھوڑ کے بابا کربلا دے آدل شامی دیکھو دیکھو شامی دیکھو دیکھو ہے غازی تو زین چھٹ گئی جنگ کربلا دی مک گئی کربلا دے مک گئے ہے جنگ کربلا دے حسن رہو جنگ کربلا دے مک گئے شہد علی بابا غریب کربلا دی کیلی حالت ہے عباس نے گہاں دے بار مظلوم حسین دی کیلی حالت ہے غیر پیا سڑھتا توجہ لیا دے حسین ہاتھ رکھ جی کرتے سید ٹکڑے چوڑے دار عباس دی نشانی اکھیاں تے لے دار کمر حسین دیا تھے غازی ہو جھڑیا علم کا جھک گئی جنگ کربلا دے جھک گئے ہو کمر حسین دیا تھے غازی جھڑیا علم کا جھک گئے جنگ کربلا دے جھک گئے جنگ کربلا دے جھک گئے جنگ کربلا دے مک گئے کربلا دے مک گئے ہائے مک گئے جنگ کربلا دے مک گئے پھپھیاں نے وین سن کے تسیاں تو جام ڈھے گئے ترائنی دے پیاس رائی دریا دو دے رہے گئے بل ہویا کیا ہے بل کئی بال نہیں منگیا پانی ہوٹا تے پیاس رک گئی جنگ کربلا دی مک گئی دیگر دیا گٹھیا راضی لوگاں دا لگا کچھ نہیں علی دیا دیا دا بچیا کچھ نہیں جوانیاں مانو دیگر ہو گئی ہے مغرب قریب ہے یہ انہیں لازم بعد موازن دیسی آزان موازن اکسی اللہ اکبر حضر بھائی بھاوے اہل سنت دی مسجد چزان ہوئے بھاوے شیعہ دی مسجد آزان تا اللہ دی چڈا موازن اکسی اللہ اکبر غور کی تکرو سبیہ ماما بھیڑا جت کم پیا کریں دیوں دیا سرد چادر سنبھالا پہلے وقت سوال کرے نا 15 آزانا علی دی شام کے بازار سبیہ موزن ادھائی اللہ اکبر روٹ یا دیا آزان دا لحظہ دے وہ آزان بکسی آپ دے بیڑی دے پردے قربان کرا سوکھا نہیں بچیا دی بڑا خرچ ہو جائی حسین دا بڑا خرچ ہو جائی علی دیا دیا دا جیدی بڑی کئی پردادار ہوئے نا لوگاں دیا بھجن دیا پردیاں پردیاں جوانیاں مانو تنہائی اچھوے کہ تدا سوچے او مالا کیڑا کیڑا ہو سی دیتا اکبر 18 سال پردیاں پردہ رہے ایمان دا سنگا شاہ بھیڑی دا نصیب ہو جتنے جوان کھڑے ہو شہزادہ علی اکبر کے ذریعے دا بہت سا نصیب ہوئے اللہ جان دے کوئی بکھرا وین وعدہ کیتا ہے بھیڑی نال جیگا آن دلے شاہ غریب کربلا شہزادہ علی اکبر کو لا کے جدہ خیمے آئے غریب بھیڑی نال بکھری گل کیتی ہے رنے غریب کربلا رو کے فرمے آو بھیڑی
آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک ہاتھ میرا حکم پورا کیا کرنا بابا آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک بر ہے آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک بر میرا دیوائے آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک بر ہے آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک بر وہ برچ دی دیکھ دل تھاک بر آو بھیڑی میں آیا چاک بر وہ برچ دی دیکھ دل تھاک بر آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک بر بس کرو آو بھیڑی میں آیا چاک میرا دیوائے آو بھیڑی آدھا پیا او ماں پیو تھی برباد ہوئے گئے جیندہ مر پوے پتار جوانے جیندے بھیا تو تے تھی خرچ وجے او دی شادی دا سامان آیا اٹھ دا بہنا وچ مقتل دے او کل صاحب ادا سلطانے موتی سچے دیو سیکھی وچ ایسی لاش علی اکبر دیوان پیو بڑھڑے پتر جوان ہو برچی دی دیکھ دل تھاک مر آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک بر بس کرو آو بھیڑی میں آیا چاک بر سیڑا دیوائے آو بھیڑی میں آیا چاک غریبوں نے جدا پر چھینا پھل میں چھکیا ہے او جان دے رب ہے کب گیا اکبر آو بھیڑی جدا پر چھینا پھل میں چھکیا ہے او جان دے رب ہے کب گیا اکبر آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا بس کرو ہے آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک بر غریباں نے جدا پہنچا میں اینی مقتل وچ ہاتھ جگر تو نہ چاہتا ہاتھ بر آو بھیڑی میں آیا چاک رب اکبر دے کول منگیا میں لے گا میں تو ہے ٹھس جدا اکبر آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی بس کرو بابا سیڑا دیوائے آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک بر سیادہ میں سندا یا میں تھوڑے خیمیاں تائی بھیڑی نال وعدہ کیتا ہے جیندان ملے سو بی بی آدھی حسین تیرا جیندہ ملا ملا وعدہ وکھرا بیڑ کیتا ہے غریب کربلا رو کے فرمائے دن سندا یا میں تھوڑے خیمیاں تائی او کھندا یا
چاک بر ہو بیت یکدم ضعیفی آگئی ہے وہ داڑھی لہدا جو دیکھ چاک بر آو بھیڑی میں آیا چاک بر آو بھیڑی میں آیا چاک بر بس کرو آو بھیڑی میں آیا چاک بر سہرا دے جڑی ہوئی جنگ کربلا دی ماحول تو بالکل بے نیاز ہوتے ہیں اللہ پڑھنا کرمی لے احساس ہے لیکن ذہن لے ونہ کربلا بھرا دا محرم ختم ہے بھیڑ دا محرم شروع جڑی ہوئی جنگ کربلا دی یاد رکھائے غریباں دا ذکر کدہ بھی پرانا نہیں ہوتا تو ادا ہزارہ باری سنو یا کلام ہے لیکن میں جڑے ویلے پہنچیا ازادارہ دے حکم مدن بھجن لازمی بارے جڑی ہوئی جنگ کربلا جڑے خیمے فجر لے آباد آئے نہ ہولے ہولے خالی ہوندے گئے تو سا رج رج پیو کیونکہ انسانی فطرت ہے بندہ تھک ہوندے تو سا جو ماتم کیتے تھک پئے وہ پانی پہ پیندے ہو تو آدھے کلو ہے جو سے میں بھیڑی دے پردے قربان کرا میں انہاں دے ویر پردہ جنہاں نو پانی نہیں پینے جڑی ہوئی جنگ کربلا دی جڑے خیمے جوانیاں مانو فجر لے آباد آئے نہ ہولے ہولے خالی ہوندے گئے شہزادہ علی اکبر دے خالی خیمے جو کہیں در رومن دی آواز آئیے ویندے ہوئی قدم غریب کربلا در رک گئے فرمیندن خیمہ تک خالی ہے ول روندہ کھوں دے جڑی رومن علی ہستی ہے نا ان دی خیمے علی پاسے کھڑ دے اللہ جان دے غریب کربلا بچڑ دے خیمے چاہے خوشبو امامت نال خیمہ معطر ہو جائے رومن علی ہستی کو پک لگ گئے میری کھنڈ پیچھو غریب آگئے وہ رومن علی ہستی دے گل بہی پا کے غریب کربلا کوئی وکھرا بیٹھ کی سیدہ دے جرنیل ترون دے نئی غازی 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 ہونا لک لک نیر وہاں جرنیل ترون دے تو رو پوسے میں رو پوسا تو رو پوسے میں رو پوسا ہو رو پوسی ہون دیوان جرنیل ترون دے نئی غازی جرنیل بس میرا بابا خیر آگی بھائی جرنیل ترون دے نئی غازی ہونا لک لک نیر وہاں جرنیل ترون دے نئی جرنیل ترون دے نئی تیرے سائے دیوی خیر ہوئے تیرے نال میں یا سرداریاں ہے نا تیکو کو جھجاتا ویسی میں کستے تیکو کو جھجاتا ویسی میں کستے وہ یک لخت غریبیاں جرنیل ترون دے نئی غازی جرنیل دے نئی غازی خیرہ دیوار ترون دے نئی غازی جوانیاں مانو باوضو منبر حسین سے کھڑا معاشر دی فجر تائیں غریباں دا ذکر جاری ہو سارے بھائی جان تو کوئی نہیں دسا سکتا سوائے رات روانا لے آقا حجت خدا دیا تو اکسا کو کوئی نہیں دسا سکتا مولا عباس دے ہاتھ کتنا قیمتی آئیں ایوین تو اندازہ کر ایوین دا صدقہ مالک سے دراز کرے بابا جہاں جوار قربان جاؤ ہمیشہ دعا کر کے وین پر دراز ای فکر تو اندازہ کر بھرا دے ہاتھ پکڑے ہاں اللہ غلبو صدیقہ نے ولکھا دلائے بدھیوئی کو کا یہ مالک نو کر دے ہاتھے آواز آیا غازی ہندی تلازد میں مائے رومے غریب کربلا روک فرمے دے گتے دے ہتھا دے ہو دیا بے کستا پلکائے دے ہتھ آسد دے نا دے ہو دیا بے کستا پلکائے دے ہتھ آسد دے او تجھے پادر کھے میں کمار رہے تجھے پادر
جرنیل ترندے نہیں غازی جرنیل بس دے رہو سیڑا بھی ایک بار عبادت کرو سارے میرے نال آکھو عباس نہیں سارے بولو عباس تو آدھے موت کے نہ سونا پیا لگتا ہے تجرہ غریب حسین آتا اس کی عباس سید آدھے عباس 18 لکھ اکھیاں تیرے خوف تو آج تائی فتیاں نہیں او تیرے بعد رج سمڑائے وہ دیوی سمڑان دیبا جرنیل تران دے نہیں وہ تو روپو سے میں روپو سیان دیبا جرنیل تران دے نہیں غازی جرنیل تران دے نہیں غازی بس دے لو سید آدھا انتہیدہ اللہ میرے سامنے علم عباس تو ساریاں دے گھران تے علمہ دی چھاں موجود ہے تو آدھے تو کوئی پوچھے اکثر بندے سوال کریں گے بھائی جانے کیا لائے گا تو سا کیا دیا علم عباس تو سا علم آتے تمہیں رسامہ غریب حسین دی پاک نگاہ چکیا ہے پھرا دے اللہ کو دیتا ول پھرا دے دیتا روک فرمائے دینا تیدہ اللہ میں بلند نہیں چند غازی ایتا بخت کھڑا ہے میری بینی دا اللہ میں بلند نہیں ڈھلی آتا ڈھل بخت ویسی ڈھلی آتا ڈھل بخت ویسی بل وچولا راسی آتا جرنیل تران دے نہیں غازی جرنیل ہونا لک نیر وہاں جرنیل بس دے رہو جرنیل تران دے نہیں غازی سیڑا دیوار تران دے نہیں غازی غازی تکو مشہد پوائی ہے اون کو رج کے ول ملی آواز وہ تجھے ناول سے ہوئی ناول سے سادے شہر چویر والا جرنیل تران دے نہیں غازی جرنیل تو روپو سے میں روپو سیان دیما جرنیل تران دے نہیں غازی جرنیل تران دے نہیں بس میرا جرنیل تران دے نہیں غازی جرنیل تران دے نہیں غازی پہلے بات میں تلائیں آخری عددار تے سارے دعا دے ہاتھ بلند کرو دعا دے ہاتھ بلند کرو دعا منگی کرو شالا نہ روے جرنیل تران دے نہیں غازی دعا منگی کیتی کرو شالا نہ روے وہ جڑا سارے گھر دمان ہو شالا نہ روے وہ جڑا اجڑی بھیڑ دمان ہو جدا ول شاہ فرمایا جرنیل تران دے نہیں غازی شاہ غازی کھنگل لایا جرنیل تران دے نہیں غازی ول ہویا کیا ہے کیتے ہنجو عباس صفائے ہاتھ قدمہ تے رکھیا ہے ایک وین عباس کی داوے اپنے آپ ضبط کر کے آنسو رو کے
سردار دے قدمہ دے اخلاق کے فرمائے آقا میں نہیں روندا عباس تے ایک منت لاؤ غازی کیڑی منت اللہ جاندا ہے بھرا دے قدمہ تے ہاتھ لا کے عباس فرمائے جرنیل میں کٹھی ہوئی فوج دا میں کو ایک حملہ دکھلا ون دے جرنیل میں کٹھی ہوئی فوج دا میں کو ایک حملہ دکھلا ون دے جرنیل میں کٹھی ہوئی فوج دا ہو جرنیل میں کٹھی ہوئی فوج دا میں کو ایک حملہ او کرا بکھرا وین پیتا ہے عباس وین پیا سننا توجہ غالی آدھے میں لانا دکھالی اکبر کو میں کو فوج شام پچھا مر دے جرنیل میں کٹھی ہوئی اللہ جان دے جدا شہزادے دے وین پڑھنے دے تسا شہزادے کو برچی لگتی ڈٹھی ہے بولو بابا تسا نہیں ڈٹھی اکثر جائیں تے لکھے ہوئے ہوندے شہزادے دے مسائب فلاں جوان پردہ کر گیا فوت ہو گیا شہید ہو گیا مولا دی بارگاہ چلا گیا سارے مستان بھائی جان دولت گئے بقیدہ امام بارگاہ دے بارو لکھے ہوئے اذان یعنی اکبر دے ٹائم مومن بے ہوش ہویا مولا کو لیا تو سا شہزادہ علی اکبر کو لہندہ نہیں ڈٹھا ولوی برداشت نہیں ہوگا غازی آدھے میں لہندہ دکھا علی اکبر کو میں کو فاجہ شام پچھا مرنے جرنیل میں کٹھی ہوئی جلال الہی دا نام عباس اللہ جاندہ اکھا سرخ غازی دی فرمائے سرکار وفا روٹ کھڑیا دل تو سجے کئی وطان نہ پہنچوے سو میں فوج کو ہلان ولا دے ساجے کئی وطان نہ پہنچ میں تو جڑی پھیڑ دا معامل دا میں تو جڑی پھیڑ دا معامل دا فاجا وچ راہ بڑوان دے جرنیل میں کٹھی ہوئی جرنیل میں کٹھی ہوئی فوج دا میں کو ایک حملہ نکلا ورنے دھیاں دا دھیاں رل گئیاں وین دا خاص طور سے حکم ہے چھوڑے مائے وین لیکن مات کی بار بار آکھے بغداد آکھے امام موسیٰ قاظم علیہ السلام دی قید دا پتہ ہے میں بھیڑی دا پردے قربان کرا جیدی اوکھی قید آئی نال دیاں کوئی نہ ہوئے نال بھیڑی قید کوئی نہ صدقے پاک سجاد دی قید تو جڑا دائی اکبر پھل برچی دا جل کے لائے ونجن سوکھا ہے میڈا لال ماما نال کدی اس بازار کدی اس بازار ڈاٹھا انہاں دے وین پیا سنے دا جنہ کئی عیداں بابے دی تانگج گزاریاں مطا بابا آندہ ہوئے وکھرا بین دھیاں ڈاٹیاں رل گئیاں قیدی بابا وطن تیا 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 دھیاں ڈاٹیاں رل گئیاں
اللہ جان جدے میں وین پڑھیا جدے میں وین ریکارڈ کیتا بھائی میں معصوم کون دے حرم وچ بیٹھ کے وین ریکارڈ میری خوش بختی میں بی بی دے حرم دے پاس دیکھ کے یو وین کر کے روندا بیٹھا بھی وکھرا وین سینی کرے دیا ہے رو دیا ہے رو کے آ دیا ہے لگ 28 دا گیا لی بابا دھیاں بسر گیا لی رو کے آ دیا ہے سارا دین دروازہ مل کے رو دارا دئی پتر رضا دھیاں دادیاں رل گیا او قیدی بابا وطن تیا دھیاں دادیاں رل گیا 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 قیدی پتر کو ملن آئی ہے اجڑی میت کی لڑائی ہے پاس دے پھل درد گئی کڑیاں وچ جد میت دتا دھیاں دادیاں رل گئیاں قیدی بابا وطن تیا دھیاں دادیاں رل گئیاں قیدی بابا وطن تیا جتنی دیر بھوے پئی ہووے ایک کوئی تکلیف نہ ہووے جدہ زیور لہاوڑ آیا ہے زیور لہاوڑ لوہار آیا ہے اللہ جاندا ہے ماں حسین دی روز کے کوئی وکھرا وین جتنی دیر بھوے پئی ہووے بکیا چھوڑ کے آئیے پتر دا زنجیر لہندے دی کھڑی رو کے میری سینہ دیئے جتنی دیر بھوے پئی ہووے ایک کوئی تکلیف نہ ہووے سیکھاں دو مجروح کی تائے ہولے ہولے توک لہا دھیاں دادیاں رل گیا بابا ساتھو گل گل لیسی ساڑے آڑ کے حال وڑے سے کیا پتا اجڑا بھی ہے ہو سپیو دا میت رہا دھیاں دادیاں رل گیا قیدی بابا وطن تیا دھیاں دادیاں رل گیا آخری وین وہ شہزادہ دا وین سنیدہ جڑا ماں کو ماں نہیں سکتا دھی حسین دی بھرا دی مقتل چوہاں گزریے رجے اتھنال بھرا دا جنازہ چایا کپے گالتے بوسا دے کے رو رو کے کھڑیا دیئے لوریاں والا بھرا چل گیا ہے جھولا تیرا ہے شام ویندی پیا سگر پیر وے ہونا الوداع لوریاں والا بھرا چل گیا ہے جھولا تیرا شام ویندی پیا سگر میری آدھی آئی تو سب کو کھول لی اکبر دے شالا ہوئی میر نصیب میں شام دے پاسے ویندی پیا میں دہن حالات عزیز دے کفن تے کچھ نہیں خرچ تھینا تھی گئی بھیڑ غریب دیکھو سوڑا کفن پھواوا آج ہوندہ غطار قریب کپے گلے چوالا یہ امانی جائی شام جوے نہیں پہیے ورسے یا کوئی نہ پھرا دا جنازہ دے پاس دیتے رو کے کھڑیا دیئے دکھ دا دی ڈھلنا نہیں میں تاول ولنا نہیں میں اتھ کبار میں دید جائے دیوہ جت بلنا نہیں ہے پھیڑ قربانہ کیا زخمی گل چمک
برخاندان سیدہ بلند صلوات میرا اللہ عظمت سیدہ رواز کے بانیاں کی صفیدہ کی چھائی اپنی بارگاہ تو دور مقبول فرما میرے بھائی عمران نے تمام خرچ اخراجات لگا نیاز اپنی بارگاہ تو مقبول فرما نہ تمام آدمیاں زندگی دراز فرما امام حسین نے زوار مارا مولا عباس دی زرید بوسہ نصیب فرما جتنی بھی انجمن ہے میرا اللہ انہا سارے امتا قیامت آباد و شاہ فرما جتنی جوڑیاں اولاد واسطہ سکتیاں حیاتی آلے ماتمی زدار بیٹے عطا فرما جنہوں نے اتنی انہوں نے زندگی دراز فرما یہ جتنا بھی پنڈ ہے یہ جتنے بھی مومن وسط فیصل اللہ بار میں ظہور تک میرا وسط جاوے میرا اللہ صلی اس قابل بڑا سا امام کی زیارت میں شرف ہے جتنی جھولیاں اولاد واسطہ سکتیاں نشہزاد لے خالی جھولد واسطہ اولاد ناری عطا فرما جتنے بیمار ہیں بیمار کربلا دا صدقہ صحت و سلامتی عطا فرما میرا اللہ او جانی خالد بھیڑے دیئے بلا تشتر اللہم ارزقنا زیارت قبر امام حسین اللہم ارزقنا زیارت قبر ابو الفضل العباس اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج یا رب وسے جہان تے دل بر یا رب وسے جہان تے دل بر حسین دا اوکھا لتھا زین تو اکبر ہر کئی دی لاش جگ تے سہین رشتہ دار بھیڑی زیرو نہ سکیاں مقدر حسین دا سارے دعا دے ہاتھ بلند کرو جعفر حسن دلال پوچھے عاشقیہ کنو کیڑی گلتی گر دکھائے حلٹیا پر گھر حسین دا پاک اللہ سارے زخمی ہتھانوں میرا اللہ امام حسین دا زخمی ہتھانوں واسطے سارے انہا ہتھانوں میرا اللہ امام حسین دی ذری نال مز فرما میرا اللہ سارے خالی ہتھانوں خالی نہ لوٹاوے ساریاں دعاواں مستجاب فرما سارے باہر ہادی دا ظہور فرما مولا دے کلمات شہادت جیسی موت نصیب فرما رب صلی اللہ محمد و آل محمد انشاءاللہ زندگی باقی میں یہ مطلب ضرور پرساں بھائیوں نے حکم دے تو آدھی محبت ہے پڑھنا لدہ کوئی کمال نہیں مالا امام حسین دا ذکر کہیں نہ موتا آدھے نہ سعادت ذکر شروع ہے نہ سعادت ختم ہے تو آدھی محبت ہے تو سب پیار کریں جو میرا اللہ سالیہ دعا مستجاب فرما دعا دی قبولیت واسطے باواز بلند صلوات